ہیر وارث شاہ، قصہ روح تے کلبوت دا۔ جوگی تے شیر دا آمنا سامنا۔ پنجاں پیراں زبان تھی حکم کیتا، بچہ جا جلدی فتح پاوسیں توں۔ جدوں شیر آسی تیرے مارنے نوں، تدوں کبر ہنکار گواوسیں توں۔ کریں عاجزی عجز توں شیر اگے، اوہنوں منت دے نال مناوسیں توں۔ جے کر منسی عرض اوہ نہ تیری، وارث اوس نوں مار مکاوسیں توں۔ شیر دی آمد۔ رانجھا آکھدا، سنیں توں شیر مردا، تینوں قسم ہے پیر فقیر دی جی۔ اساں عاجزاں نوں کیوں مارنا ایں، گل بری ہے ایس تدبیر دی جی۔ من اساں دا آکھیا جا مڑ کے، من قسم حضرت دستگیر دی جی۔ وارث شاہ رانجھا منت بہت کردا، طبع تنگ پئی جٹی ہیر دی جی۔ کلام شیر۔ شیر آکھیا، رانجھیا سنیں میتھوں، 7 روز دا طعام نہ کھایا اے۔ بھکھ تریہہ نے بہت بے حال کیتا، رب اج شکار ملایا اے۔ تساں دوہاں نوں رج کے کھاساں میں، شیر گج کے آکھ سنایا اے۔ وارث شاہ میاں، ہیر آکھدی اے، سانوں رب عذاب پہنچایا اے۔ مقولہ شاعر۔ رانجھا منتاں کر کے تھک رہیا، شیر آکھیاں باز نہ آوندا اے۔ رانجھے پیراں دا حکم پروان کیتا، ہر چند سوال تاں پاؤندا اے۔ شیر اک نہ منی سی بات اس دی، پنجہ زہر دا چا چلاؤندا اے۔ وارث شاہ رانجھا پنجہ جھل کے تے غصہ جیو تے بہت لیاؤندا اے۔ کلام رانجھا۔ رانجھا ہیر نوں آکھدا، چل پیاری، میں وی شیر نوں مار کے آؤنا ہاں۔ منت کیتیاں باز نہ آؤندا اے، مڈھوں ایس دی الکھ چا لاؤنا ہاں۔ پچھا چھڈ دیوے جے کر اساں دا اے، اوہنوں ذرا نہ مول ستاؤنا ہاں۔ وارث شاہ جے کر کہیا نہ منے، ایہنوں جند توں مار مکاؤنا ہاں۔ شیر دا غصہ۔ شیر گل سن کے رانجھے یار والی جیو وچ کچیچیاں کھاؤندا اے۔ کہندا، آدمی زاد کی آکھدا اے، پنجہ دوسری بار چلاؤندا اے۔ رانجھے ویکھیا نہیں خیال چھڈدا، دوہاں باہاں توں پکڑ بہاؤندا اے۔ وارث شاہ غصے نال شیر تائیں، رانجھا جان تھی مارنا چاہندا اے۔ شیر دا پکڑیا جانا۔ رانجھے کڈھ کھونڈا پیر زکریے دا، وکھی شیر دے وچ کھبایا سو۔ خنجر سید جلال بخاریے دا، شکم اوس دے وچ چلایا سو۔ حکم پیراں دا جٹ نوں یاد آیا، زور اپنا سب لگایا سو۔ پنجاں پیراں رنجیٹے نوں فتح دتی، جدوں اللہ دا نام دھایا سو۔ شیر تڑفدا بہت بے حال ہویا، اوہدی الکھ فساد مکایا سو۔ وارث شاہ میاں رانجھے بیٹھ کے تے چم شیر دے بدن توں لاہیا سو۔ مقولہ شاعر۔ کھل شیر دی لاہ مرگان کیتا، نہوں ماس بگلی اندر پایا اے۔ رانجھا خوشی دے نال اٹھ رواں ہویا، ترت ہیر جٹی پاس آیا اے۔ ہیر بیٹھی سی بہت دلیل اندر، رانجھے جائی کے مکھ وکھایا اے۔ جٹی آکھدی، شکر خدا دا اے، تینوں رب نے اج بچایا اے۔ دشمن جان دا پکڑ فنا کیتا، اوہدا نام نشان مٹایا اے۔ وارث شاہ مقبول اوہ رب دے نیں، جنہاں نفس نوں مار مکایا اے۔ کلام ہیر۔ جوہ ادلی دی ہوئے جاں آن داخل، رانجھے یار نوں نیند آ گھیریا اے۔ متی دے رہی ہیر رانجھنے نوں، اوس اک نہ چت سہیڑیا اے۔ وقت سون دا نہیں اے ہیر واری، زوراوری ہو پیا چریڑیا اے۔ تد برا ہی پھڑنا پھڑیا اے، کون ہونی دے نال کھیڑیا اے۔ زوراوری اوہ آن دراز ہویا، سفر منزلاں نال تھکیڑیا اے۔ رانجھے ہوش نہ مول وچار کیتی، ہیر پھیر نہ اوس نوں چھیڑیا اے۔ جدوں ہو بے سرت اوہ گھوک ستا، پھیر ہیر نوں نیند نے گھیریا اے۔ مت نہ لئی دوہاں عاشقاں نے، ویکھو ہونی نے عقل نکھیڑیا اے۔ نیند غفلت دے وچ دراز ہوئے، ساتھ بری نوں جان کے چھیڑیا اے۔ دوہاں ہوش نہ مول وچار کیتی، جان بجھ کے دکھ سہیڑیا اے۔ موڑے کون رضا خدا دی نوں، اگے کسے نے مول نہ پھیریا اے۔ وارث شاہ اوتھے سوں گئے دوویں، دکھاں آن کے پلڑا پھیریا اے۔